حملہ کرے جڑے ویلے غازی سرکار مشک بھار کے موٹھے تے پائیے گھوڑے تے چڑھے 9 لاکھ چڑھان ہویا اتنا مارو عباس سیلے نہ جائے ہن مردیوں کا مر جاؤ کمانا کڑکیاں تیر غالی ہو لگے سر تے ماتم دا پرسا سات تیر آنکھے چا سجا بازو کلا جھڑتے ہوئے بازو والوے کیا دے او جھانے میرے علی اکبر کا صدقہ ہائے کرنا لیا موٹھے کو فوارا خون دے اپا دوئے اتنال مشک دیاں ڈورا دوئے بازو آتے پاریاں تو برداشت کے کرنا ہے جانے مار کی جائے دازی سرکار جاتوا بازو کلا ہویا عباس زندان آل مشک دیا ڈورا اپنے شریف ہیٹ رکایا بڑا کیا دے گھوڑا بھجلا لیا سکینہ پیاسی ہے ماتم دا پوچھا یہ ایک حرامی سارے جدور جمارے مشک لے پھٹ گئے سارے پھٹ گیا ہویا کیا ہے ہائے ہاتھ کلا بچ گئے جدا تازے دے ماتم دا پرسا دے ناچ ناچ کے آ جائے ہون
अब्बा छड़िया हुसैन लख चल इन्ना लिल्लाह ओ जैना फिरा मारे अगी ओ अब्बास ले गया रोड़ लिया हुसैन फिरा पिछे दौड़दा हाथ रो रो के आगा मैथों दूर न बनिया नहीं टुर सकदा है त्रुट कमार घरे बद गई है मैं जीता नहीं Thank you.